یا علیہ السلام عدد مومنین، ہماری عزاداری حاکی کو لائک اینڈ سبسکرائب کر دیں تاکہ مزید اچھی ویڈیو آپ تک پہنچ سکیں۔ شکریہ۔ جڑا میں اس تو بعد ہون شروع کیتا ہے ارمان ہے۔ ارمان نہیں مٹدا، دکھ مک جاندا ہے۔ زخم ہوے نہ تے او بھر ویندے سید۔ ارمان نہیں مکدا۔ اس پورے مدینے دی روشنائی چ ایک جگہ جتھے اندھیرا ہوندا ہے، اس اندھیری جا تو ایک بی بی دا وین آندا ہے۔ اگر گجرات والے میں وین سمجھا گیا تو گلیاں چ روسے رو کے پیا دی شالا تیرا روزہ ایویں وسدا راوے میری قبر ہے ویران بابا شالا تیرا روزہ ایویں وسدا راوے میری قبر سبحان اللہ ویران سبحان اللہ شالا تیرا روزہ ایویں وسدا راوے میری قبر ہے ویران بابا میری قبر تے دیوال نہیں بلدا راسی میں کو ارمان بابا میری قبر او حیدر شاہ جی بسم اللہ راسی میں کو ارمان بابا نبی دی آواز آندی ہے میری دی روندی کیوں ہے پیو دے پاسے حیدر شاہ جی وے دیے تے رو کے پیا دیے روزے تیرے تے حاجی چفیر میری قبر تے پتھراں دا ڈے ہائے کر لے ہائے واسے چے جی میں صدقے جی سیدہ روندی ہے تے رو کے پیا دیے روزے تیرے حاجی چفیر میری قبر شاباش شاباش جی جی بابا جی نو کرا پتھراں دا ڈیرے تو آپ ڈس چا کیویں بھلاواں امت تیری دے شان کیا بات ہے یار کیا بات کوئی تے کعبے گیا اسی شاید کو مجلس کو بندہ ہے جڑا بی بی پاک دی زواری تے گیا ہوئے جڑا سعودیہ زواری تے گیا ہوئے کوئی ہے تے ہاتھ کھڑا کرے ماشاءاللہ 4-5 بندے ایسے نن جڑے موجود ان مجلس گواہی منگدا تیرے کولوں نصر نہیں کردا تیرے کولوں گواہی منگدا روندی ہے تے رو کے پیا دی روزے تیرے پورا شہراں دا میری قبر تے کوئی بھی نہیں اولاد ہے تے ہائے کر لے لالا گواہی دے بھی کوئی بھی نہیں آندا جے کوئی آوے او کوہن مرے صدقے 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 لکھ لکھ جی سیدہ رو کے پیا دی روزے تیرے تے پورا چہرہ دا میری قبر تے کوئی بھی نہیں آندا کیا بات ہے جی جے کوئی آوے اکوہن مریں دے تیڑے شہر دے نگران بابا جے کوئی نبی دی آخری وین سلام پہ کردہ نبی دی آواز آنی ہے میری دی قبر ایتا سکون ہوندے پیو دے گلے چوری صاحب بھائی پہن دیئے حیدر بھائی غازی دی قسم میں تڑپ دیئے تے رو کے پہیا دیئے ڈس کیوے بابا سکون آج تائیں بھی میں دے پاسے چکھو آدھیے بابا میں کلی رہ گئیاں آدھیے میرے